دنیا دا کوئی بندہ جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے امام دے نکار دا سوچ بھی نہیں سکدا جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے امام دے جناب نہ ہون دے بارے سوچیا بھی نہیں جا سکدا حضرات ذی وقار جدو دوواں دا ایمان ثابت ہے پھر ماننا کہ جناب نہ دوواں دا رشتہ بھائی بھائی دا آپس اندر اخوت پیار دا رشتہ آپس اندر محبت دا رشتہ جھگڑیاں دی وجہ تو رشتہ اخوت نہیں ٹوٹیا کردا کسی اختلاف دی بنا تے جناب ایک کہہ دینا کہ امام تو خالی نے حضرت امیر معاویہ اس سوائے جھگڑا لڑائی اور جناب مسلمانوں دے دل و خراش پہچان تو علاوہ ایدہ کوئی دوسرا مقصد نہیں ہو سکتا اور ہم لوگوں کو یہ بتاتے ہیں پیغام دیتے ہیں اور کائنات دے لوگوں ناسی ناسبیت والی سوچ رکھنے ناسی رافضیت والی سوچ رکھنے نہ ناسبیت والی سوچ رکھ کے جناب علی المرتضی دے بارے کو گل انجدی کرنا چاہنے نہ رافضیت والی سوچ رکھ کے جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے متعلق کو انجدی گل کرنا پسند کرنے ناسی ناسبیاں وچوں ناسی رافضیاں وچوں اسی انہاں نو جوڑن والے پیغام محبت پیش کرن والے پیغام عقیدت پیش کرن والے علی بھی پیارے معاویہ بھی پیارے علی بھی اکھاں دے تارے معاویہ بھی اکھاں دے تارے علی بھی جنت دے چودھری معاویہ بھی جنت دے چودھری علی بھی ہمارے معاویہ بھی ہمارے انہاں نال بھی پیارے انہاں نال بھی پیارے انہاں نال بھی عقیدت انہاں نال بھی عقیدت انہاں نال بھی محبت انہاں نال بھی محبت اور محبت دا پیغام پیش کرتے رہاں گے اور جڑا انہاں دے امام دے بارے گل کرے گا انہوں روک دے بھی رہاں گے ٹوک دے بھی رہاں گے تے جو رکیا نہ ٹوکیا نہ گیا پھر ٹھوک دے بھی رہاں گے انشاءاللہ